نحمد الله على توفيقه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. في مقام لقد جاءكم على المؤمنين سبعه من رسول الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل قوم من الأحوال المجتهدين. محمد سيد القولين والثقلين والفريقين من أرض ومن أجم. فيا أيها المشركون بنور جعاله حسنة جميل حسابه صلوا عليه وآله وسلموا تسليما كثيرا كثيرا. محبت پیار دے نال بارگاہ رسالت امام صلی اللہ علیہ وسلم چپڑیاں محبت دا نذرانہ پیش کرنے ہیں. قرض سمجھ کے نہیں فرض سمجھ کے درود پڑھنا صلی اللہ علیہ وسلم. انسان بہت ہو جاندے ہیں نا انہوں بزر دینے ہیں اچھا لباس پہنانے ہیں خوشبوہ لانے ہیں وجہ مصطفیٰ کریم دی شریعت ہے ورنہ بڑا بوٹن میں بندہ رکھ دینا ہے لیکن اس پورے پراسس کو گزارنا تھا ایک ہی جملے پیر نصیر بندہ جملہ بیان کر رہے ہیں. آپ فرما دینے نظر بریال
مسافران الحد اس لیے نا سرات بیا شکنا لڑکڑا کے چلے اور نصیر ال کے سوا کون ہے رسول ایسا جو بخشوان بیا اے تو بخشوا انتہائی قابل قدر واجب صدقہ کریم آپ دی اس جامع مسجد اور اسلام ایجوکیشنل سینٹر دے ممبر ہو کے آپ دی زینت عزت میں آپ قبلہ حافظ قاری محمد ایاز مسجد تے بیٹھے ایک خوبصورت آواز انداز دے مالک اور مصطفیٰ کریم دی آل دے شہزادہ اور میری دائیں طرف حضور شیخ الاسلام دے رنگی ہوئے لاؤ زارا مناجل قرآن دے نام لاؤ اس دنیا الحمدللہ وہ نکر دے بیٹھے کبلا مولانا حافظ محمد شہید صاحب میرے ساتھ دے تاج جمیع حضرات علماء کرام سادات گرامی قدر حاضرین مجلس اور جملہ منتظمہ کمیٹی مسجد حاضر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میں قبلہ قاری صاحب دے انتہائی مشکور ممنون کہ آپ نے کمال شفقت فرما دیا میرے بھائی محمد یوسف صاحب دی زبانوں میرے تک پاکستان انسان کے حکم نامہ پہنچا دیتا شکر مالک دا کہ رب نے وعدہ کرن دی تے پھر وعدہ وفائی دی توفیق عطا فرمائی چند باتاں سرکار دے میلاد پاک دے حوالے نال اپنی ٹوٹی پھٹی زبان تے اپنی بولی چ عرض کراں گا گر قبول افتت دے اللہ میری تہاڈی ہاتھ تے کوئی منظور فرمائے دور بڑا پرفتن ہے بڑا عجیب جہ ہے یہ ساڈے علماء سلفا ساری زندگی دلائل دے بڈھے ہو گئے جدوں چن چڑھدا ہے تے پھر بھی سانوں وہی شک پہ ہوندا ہے یہ کام کرنا چاہیے یا نہیں یار ذکر رسول ہو رہے ہیں میلاد تے اسی کی کر رہے ہیں قرآن دی تلاوت ہو رہی ہے سرکار دی نعت ہو رہی ہے میرے آقا دے حسن و جمال شمائل دا ذکر ہو رہا ہے کدھرے سیرت دے تذکرے ہو رہے ہیں کدھرے مکے دی سر زمین دا ذکر ہے کدھرے ہجرت دا ذکر ہے کدھرے سر زمین مدینہ پاک دے تذکرے نے پھر نبی نے جنہ نو رنگیا کدھی سے آبا دا ذکر کدھی اس گھر دا ذکر جڑے جمعی حضور دے گھر وچ نے آخر جے پھر صلاۃ و سلام پھر قرآن پھر دعا ادھے کیڑا کوئی ایسا کام ہو گیا کہ جڑا کرن واسطے سانوں کوئی دلیل چاہیے اعلانہ بات ہے کہ تیرے میرے گھر منڈا جمعے تے اسی سال دے ساتھ جناب سپیشل کیک بڑھا کے جناب تے برتھ ڈے تے منا لینے ہاں پتر دی برتھ ڈے منائیے تے کسے تے فتوی دا کوئی ڈر نہیں تے جدوں نبی دا یوم میلاد منان تے آیا تے اسی چکر چ پے جا اتنا سمجھو تسی تے میں تے ساڈی 14ویں صدی وچ جے موجود ہاں اسی اگر اج ذکر کر رہے ہیں تے ذکر تے اصل تو چلے ہیں اسی ہاں تد بھی ہو رہے ہیں جے نہ بھی ہوواں گے تے سونے دا ذکر مکدا نہیں اجے کچھ بھی نہیں میرے رب ذل جلال نے وجود انسانیت نو وجود بخشیا نہیں اودوں بھی روح جمع کیتیاں ساریاں جمع کیتیاں بڑ نہیں پاریوں نے اودوں ساریاں جمع کر کے اپنی وحدانیت اعلان کیتا الستو میں رب کم دے اعلان انہیں آپ کیتا ہے میں
صدقے جاواں مٹھی بولی بول کے رب آ جاؤ کیا میں تہاڈا رب ہاں سارے دوجے وال ویندے نے بے ہن بول سی جڑا صدقے کملی والیا تیری ذات اقدس تو جدو الستو بے ربکم دی آواز آئی تے سرکار نے فرمایا بھلا رب تو ساڈا رب جدو رب دا محبوب بولیا تے حضور دی کافی ساریاں کیتی قرآن سبحان تو بیان کردا کالو بھلا سارے آکھیا ہاں رب تو ساڈا رب یہ دی وحدانیت اعلان سی انہوں رب منن دی گل سی میں تہاڈا رب ہاں جی اللہ تو ساڈا رب سب نے من لیا بولے سب تو پہلے تیرے میرے یجبان نبی پاک حضور نے ویکھیا سارے بول پئے ہن محبت دا جملہ ہے تسی بھی بولے ہو شاہ جی بھی بولے حضرت صاحب بھی بولے یہ علماء بھی بولے سب نے آکھیا کالو بلا ادوں آکھیا جدوں وجود روح موجود سی تیری میری روح نے آکھیا ہاں اللہ تو ساڈا پر ایمانداری دسو گلاس کو رہن والے ہو تہانوں یاد ہے تساں بلا کیا سی تہانوں کنے دسیا ہے اللہ دے قرآن نے تے مصطفی پاک دی زبان نے دسیا اور اللہ پوچھیا سی تے سارے بولے سو بلا سارے آکھیا ہے لیکن نبی پاک دی نگاہ رحمت دا صدقہ جنہ جنہ تے حضور دا پرتاؤ پیا انہاں نوں آج بھی یاد ہے کہ حضور سب تو پہلے بولے دے پچھے اسی بھی بولے مولا علی پاک تو کسے پوچھے علی پاک او جدو الستو بے رب بکم دی گل ہوئی سی تے ساریاں بلا آکھیا ہے کچھ یاد جے فرمایا پورا منظر رکھیاں نے سامنے حضور تو چلے مولا علی پاک تو حضرت زنون مصری تے گل پہنچ گئی حضرت سہیل تستری تے پہنچ گئی سب نے آکھیا سا آکھیا ہے یار شیخ آقا ہن تابعین ہن تبا تابعین ہن چلدا چلدا سلسلہ تو اتھے تک پہنچیا سارے آ کے سانو یاد دے مصطفی کریم دی امت تے ولی جنہ تے مصطفی دی نگاہ رحمت پئی انہاں نو وی یاد دے کہ جدوں رب پچھیا سی تے اساں بلا کے حضرت مجدد الف ثانی شیخ احمد سرندی فاروقی نقشبندیاں دا بابا مرید نیڑے لگے بابا جی یاد نے فرمایا یاد دی گل کرنا ہے ہجے بھی او منظر ساڈیاں نگاہاں دے سامنے پیا گھمدا ہے میں ہن سارے پاسے میں تھوڑے تھوڑے اشارہ کر کے گلا سناواں واؤس باغ دے ملان نیڑے ہوئے اے پیراں دے پیرا روشن زمیرا اے مجدد باغ نو بھی گل یاد دے حضرت سہیل دستری نو یاد دے زنون مصری نو یاد دے تیرے بابے علی نو یاد دے تہانوں بھی کچھ یاد دے فرمایا آواز ہجے بھی کناں چ گونجدی ہے کئی منظر نگاہاں دے سامنے میں یہ سب تو پہلے میرے نانے مصطفیٰ نے بلا کیا تے پھر اسا سارے ہاں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی کسے بھی صوفی مرچ کامل ولی تو پوچھو کہتا منظر بھی یاد ہے او مٹھی بولی بھی یاد ہے یار میں کیدی کیدی گل کراں میں تے لاہور شہر دی سیر کرا تھیا اوتھے سید زادے جدا نا ہے عبداللہ شاہ قادری اے سید زادہ ہے پر المعروف بابا بھلے شاہ کشوری آکھیا انہاں نے مرید نیڑے لگے بولیا جی تیرے بابے غوث پاک نو بھی یاد ہے تیرے دادے علی پاک نو بھی یاد ہے دیگر سے ابا نو یاد ہے مجدد پاک نو انہوں بھی کچھ یاد ہے تو وہ جنہیں رمداز جو یاد ہے طریقوں سے جس پہ جو کوئی سوال کرتا سی نا اسی انداز اسی رنگ سے جواب دے دینا بابا بلے شاہ کسوری نے مرید آئے او سونے سید دادیا قادری آؤ سوریہ سرام میں جواب دینے لیا فرما دینے وَاِ کُنَّ فَيَّ
نہیں سن الاس تو میرا بکم سنیا ہے ساڈیاں زبان نے بلا آکھیا ہے لیکن جملہ محبت دا ہر مرید دی طرف ہوے گی چلو جی ہو سکدا ہے میرے پیر وی آکھے ہوے گا تینوں سلطان اللہ رفیق آکھیا گیا ہے بابے بہت مرید ہے بابا جی تہانوں کوئی یاد ہے کیڑی گل ہے الاس تو میرا پیغام کالو بالا فرمایا یاد ہے او جتھوں سوال نے سوال شروع کیتا استاد سمجھدار ہوے تے سوال وچوں ہی ادا جواب کڈ لیندا ہے سبحان اللہ جی حضرت الاس تو میرا پیغام بابے بہت نے جدوں سوال سنیا الاس تو میرا پیغام اندازہ میرے رب دا کڈا سونا جدوں اپنے ویکھیا عالم اربا
وچ سارے انبیاء موجود نے خطاب میرا رب کردا ہے فرمایا با اذا احز اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکما ثم جاءکم رسول سبحان اللہ روزے میثاق اللہ نے وعدہ لیا ਮਿਸਾਕ ਆਖਦੀ ਪੁਖਤਾ ਵਾਦੇ ਨੂੰ ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਆਖਾਂ ਨਾ ਇੱਥੇ ਤੁਹਾਡੀ ਬੋਲੋ ਚ ਐਫੀਡੇਵਿਟ ਲਿਖਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਇਕਰਾਰਨਾਮਾ ਮੁਆਹਿਦਾ ਇਹ ਅੱਲਾ ਨਬੀਆਂ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕਰ ਜਾਂਦਾ ਹੈ ਪਿਆਰੇ ਨਬੀਓ ਛੋੜਿਓ ਜੀ ਅੱਲਾ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਤਾਬ ਦਿਆਂ ਹਕਮਤ ਦਿਆਂ ਅੱਲਾ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸੁਮਾ ਜਾਕੁਮ ਫਿਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਵੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਜਾਏ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਰਸੂਲੁਨ ਬੜੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਇਲਾਮ ਤੇ ਤਰਮੀਮ ਬਗੋਲ ਤਾਜ਼ੀਮ بڑی شان والا رسول اچھا اللہ جی پھر ਸਾਡੇ واسطے حکم کی ہے تو انہیں آکے کی کرنا ہے رب آندا ہے انہیں آکے نا مصدق کل ما معاکم انہیں آکے تہاڈی کتاب و حکمت دی تصدیق کرنی ہے انہیں اپنے پیارے عیسیٰ پاک تو لے کے آدم پاک دا سارے انہاں دیاں کتاباں سچیاں انہاں دیاں حکمتاں سچیاں سارے سچے نبیانوں بھی پیار آیا اللہ جی پھر اساں کی کرنا فرمایا لا تؤمنن نبی ولا تنصرن لامدوں میں تاکید دے میرے رب نے بتا کے انبیاء نو مخاطب کیتا فرمایا انبیاء دی پیاری جماعت جب میرا محبوب آ جائے آ کے تواڈی کتاب و حکمت دی تصدیق کرے کتاب و حکمت دی تصدیق کرے تساں ضرور پر ضرور ایمان بھی لے آنا ہے میرے یار دی مدد بھی کرنی ہے مدد بھی کرنی ہے اینو میں اور آسان کرا فرمایا تواڈی او کتاباں دی تلاوت ہوندی ہوے تواڈیاں نوں مفتر دے ڈن کے بجنے ہون میں اور آسان کرا فرمایا کوئی کلمہ چلدا ہوے لا الہ الا اللہ آدم صفی اللہ کوئی نوح نجی اللہ پڑھدا ہوے کوئی ابراہیم خلیل اللہ پڑھدا ہوے کوئی اسماعیل ذبیح اللہ پڑھدا ہوے کوئی موسیٰ کلیم اللہ پڑھدا ہوے کوئی عیسیٰ روح اللہ پڑھدا ہوے اے انبیاء دی جماعت جدوں تواڈا کلمہ چلدا ہوے لوکی تواڈے کلمے پڑھدے ہون تساں میرے یار والا پڑھنا اے لتؤمنن بہ ضرور بر ضرور ایمان بھی لے آنا ہے تے مدد بھی مدد کا اللہ نے کیا ہوا کہ ازید چکرہ میں جب ہیں اللہ تو علاوہ کوئی مدد کر سکتا اللہ اللہ ہو کے ہم جائے مدد بھی کرنی ہے کسی نبی نے اعتراض نہیں کیتا اللہ کسی نے مدد کرنی دی جائے دی نہیں کسی نوانا کر مدد سانو تو چکرہ جب آیا جاندہ ہے اللہ نے پتہ سی انہوں نے مدد کرنی ہے میں صرف ایک مدد کا حوالہ پیش کرنا چاہتا ہوں ایک مدد نبیوں مدد بھی کرنی ہے مدد بھی اور مدد کیڑی ہے تیرا معراج علی رات تے غور کریں جدوں میلاد والا گیا معراج تے گیا معراج تے انبیاء نو اسادی اندر نمازاں پڑھا گیا اور جڑے موجود سن انہاں وچ اگے پھیلیا آسمان تو جاتی جا چوتھا پنجواں ستواں ہر ہر آسمان تے انبیاء موجود چھویں تے موسیٰ علیہ السلام موجود جڑے قبر وچ بھی موجود اقصی وچ بھی موجود چھویں فلک تے بھی کہتے میں محبت دا جملہ اساں دے نبی دے مقتدیاں دی یہ شان ہے ایک وقت وچ تنہاں تھاں تے موجود نے مصطفیٰ دی عظمت دا نعرہ پاؤنا ملاقات ہو گئی ثم دنا فتد اللہ فقام قاب قوسین دی اودنا دی منزلا مور ہو گئیاں پھر ہویا کی اوتھے کی ماجرا بنیا احمد راز و نیاز دیاں گلاں جو جو ہویاں سونا مڑن لگیا سونیا اے بھی تھوڑے جے روزے بھی لے جاؤ اے تھوڑیاں جیاں 50 نمازاں بھی لے جاؤ
اچھا نبی پاک تحفہ لایا ہے مدد بھی سوال دل جی ہے نا مدد بھی لیکن ہن جڑا چھویں فلک تے موجود ہے موسیٰ علیہ السلام حضور مڑے روک لیا سونا آ گئے ہو وہی ہمارا گھر جی کلیم اللہ ہو گئی ہے اچھا رب کریم کنیا مہربانیاں تھوڑے جہے روزے رب دیتے ہیں اے 50 نمازاں سونے ہاں اے بہتیاں دے مہربانی کرو کہ تھوڑا چکر لاؤ کوئی پٹھاؤ میرے والے دو نہیں سی پڑھ دے نا 50 کتوں پڑھنی آجے حضور ہمیں پتہ میں جانا ہے تیرا مہربانی کرنی ہے اچھا کریم اللہ تھوڑی محبت ہے میں ٹر چلیا پھر جدو حضور مڑے نا آپ سے جوڑ لے موسیٰ کلیم اللہ نے اللہ سنیا میں عرض کی تھی سی آ رہے نہیں تم آخیا لنت رانی اتنے چلک جسی آ وہ بھی میری برداشت ہو باہر ہو گئی میں جاننا تیرا محبوب مڑے ہے تم یار نو خالی موڑنا مہربانی کری ایک واری معاف نہ کری تھوڑیاں تھوڑیاں کر کر کے ادھر کلیم اللہ دی دوا ادھر محبوب عمرے پھر رب بندہ سونے جی آیا نو سونے کیویں آئے ہو اللہ 50 پوتیاں نے کچھ مہربانی ہو جائے پھر اچھا رہ سونے چلو 5 ماہ رہیا 45 45 پھر مڑے گزارے سے 45 5 ماہ سونے جی بھی پوتیاں پھر مڑو چکر ایک یا دو تین چار پانچ چھ سات آٹھ ہر چکر تے پانچ پانچ ہوں پیچھے رہی کنیاں موسیٰ علیہ السلام پھر سنیا مڑو ہاں جدو مڑے تار سے کھڑی ترجمہ کر کے بار بار چکر لاؤن دی وجہ کی اتوں تے موسیٰ پاک تڑپے تے آندے کی نے بابا صوفی جواب دے لے دیا جوڑ کے آخان گا پوریاں کار پنجا ہاں پھر
اچھے اگے تے رولے پئے نے یو کے پورے برٹش برطانیہ جناب کوئی آندا زیادہ وقت داخل ہویا بنا تے کی ہویا جناب ہے اے نہ چکرا جو نکل پھر 50 دا ڈیسیژن تو گھر تے ماں بھی پھر حضرت صاحب نو آکھن ڈاؤن ٹیبل نماں بڑھاؤ جناب ہن پتہ نہیں کیڑی کیڑی نماز دا نام رکھنا جے اوے کرم کملی والے آقا دا چکر لاو لا ساڈیاں برطانی معاف کرائیاں چھڈیاں پنجس پر آکھیا سی جڑا پنج پڑسی سب آپ 50 دا جڑا جماعت نال پڑھ سی ہر نماز دا 27 گنا زیادہ ثواب بھی ملے گا ہن میں تو اگے گل سناواں لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ ضرور ضرور ایمان بھی لے آنا ہے تے دی مدد بھی نبیاں نے نہیں آکھیا اللہ ساڈے کول ایمان بھی لواویں گا فرمایا صدقہ یودا نے او دی حاضر تہاڈے اس طرح دے ساجے تو ہو گئے رہتے ہیں جدو فرما دیتا لا تؤمن النبی ولا تنصر اللہ ایتھے اج گل ختم نہیں ہوئی رب آکھے اچھا من گئے ہو جی من گئے قال فشهدوا ایک دوسرے دے گواہ بنو انا محکم من الشاہدین میں تو سارے دا گواہ بن جانا اس چیز تے میرا یار آئے گا تو ایمان بھی لے رہا دی مدد بھی یہ ہویا جملہ عالم ارواح وچ کتے ہویا ذکر کی ہویا جا اتم رسول آ جائے تہاڈے کول بڑی شان والا رب بھیجن دا ذکر کیتا آئے تہاڈے کول آئے تہاڈے کول جدوں آن دا ذکر ویسے جدوں آ ہی گیا جدوں آ ہی گیا تے پھر کیفیت کی ہو گئی او بھیجن دا ذکر جدوں کر بیٹھیا بھیجن دے ذکر جدوں کر بیٹھیا قبول کر پڑھ لیا بڑا بیٹھے خلیل کعبہ خلیل اللہ کعبہ بڑا ہے پرسر میرے رب نے آپ رکھیا خلیل بڑا ہو کعبہ حالانکہ فرشتیاں بھی بڑھایا پیارے آدم پاک بھی بڑھایا حضرت نوح علیہ السلام دے طوفان دے وقت اٹھا لیا گیا پرسر تو چلتا رہیا آ گئی باری خلیل اللہ دی بڑا ہو کعبہ باپ مصری پتر مزدور بنیا تو میں لگے نہیں اللہ دا گھر بنا دیا جدوں مکمل ہویا اگلی ربنا ارنا مناسکنا وتب الى اخره اللہ نے بتایا گل کی مانگنا ہے تے دل آیا پیا خلیل دا خلیل اللہ منگو اگلی گل پھر چس بن گئی اسے پتھر تے کھڑو کے جے تے کعبہ بنایا خلیل اللہ نے اوتھے دعا منگی ربنا ما بعث فیہم رسولا سبحان اللہ اے اللہ پنجابی دی ترجمہ کریے نا اللہ بڑھان دا حکم مینوں دتا ہی بڑا میں چھڑیا بساؤن والا تو بھیج دے اچھا ہوں جدو حضور آ گئے صاحب نے چک کے بھی قد میں نے خلیل والے پاس دسیا خلیل اللہ تو جدے واسطے دعا مانگ دے رہے ہو نا آج وہ آ گیا جی آج وہ آ گیا جی آ گیا جی آ گیا جی بابا بھی خوش ہوا چک کے شاہ جی نے کلام پڑھیا میرا تو بڑا دل خوش ہوا اس واسطے دل خوش ہے جس دور جو اسی گزر رہے ہیں دور آ گیا چمکار دا چھم کو چھلو والا کم نہ ہو ساڈے شولڈر نہ لڑن دے اسی اچھا نہ کری گئی نہیں نہ دے آداب وچ شامل بمانی کلام ہو گئے تے گانے دی صورت وی جن سن کے مصطفیٰ دی عظمت تے ڈنکے بھی بجن تے مصطفیٰ دی شمائل تیری میری اکھاں دے سامنے پہنچ جا کمال حضور دے ہوں اج کل بس ہو جی ہاں ساڈے حال تے اللہ رحم کرے اے شعر میں کدھر کدھر پڑھا تے مینوں
شیخ القرآن علامہ غزوی دا جملہ او فرمان دے ہوندے اس وقت انہوں نے پرانا رنات خان ہوندہ سے عبد الرشید ٹھیٹ پنجابی پڑھے او پرانیاں سوراں بھی بڑیاں میٹھیاں میٹھیاں امام کدرے کدرے چسم میں چمہ جو سورنا پڑھ لینا شاہ جی تواری دعا لینا واسطے کعبہ چکیا خلیل اللہ دیا قدمہ والے چکیا اور خوش ہو گیا ادھر گویا پیغام پہ دینا خلیل اللہ او ربنا وبعث فیہم رسولا دی جڑی دعا منگی سی او قبول ہو گئی ہے او قبول ہوئی ہے گویا صدقیاں دی خلیل جملہ بڑا سونا ہے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے زمین کو چومنے عرش محلہ بار بار کیتا حضور دی آمد دا کنے کیتا ہے کنے نہیں کیتا ہر نبی نے اپنے دور چ تیرے میرے نبی دی آمد دا ذکر پر جدوں باری عیسیٰ علیہ السلام نے انہاں جھگڑے ہی مکا دتے آمد دا ذکر بھی کیتا نالے نام ہی دسیا اس کدے آن دا ذکر کر رہے ہیں قوم نے جمع کیتا ساری قوم جمع ہو گئی عیسیٰ علیہ السلام بولے آپ فرما دینے کہ بھائی عیسیٰ قال عیسیٰ ابن مریم یا بنی اسرائیل او بنی اسرائیل میں رب وکلو تہاڈے کول رسول بن کے آیا اگلے جملے تے غور کریو قران نے مصدق لما بین یدی من التوراۃ فمبشرا برسول یاتی من بعد اسمه احمد میرے اللہ والوں تہاڈے کول رسول ہاں ٹھیک میں اپنے تو پہلی کتاب تورات دی تصدیق کرنا ہن ایتھے رکیو وم بشرم بے رسول یاتی اور اپنے تو بعد آن والے نبی دی بشارت دے رہا جدا نام ہے احمد قاری صاحب قبلہ قرآن وم بشرم بشارت دے رہے ہیں بشارت دے رہے ہیں شاہ جی اللہ نو چاہیے سی اللہ کہنا میں اعلان کر رہے ہیں عیسیٰ علیہ السلام کیا دے دے او میں آن والے احمد دا اعلان کرنا اعلان نہیں آتے اعلان کدی سچا کدی جھوٹا اعلان میرا ہوں دو ابھی قبلہ شاہ جی دا جناب آج آن گے ابھی کیوں ڈک رہے ابھی اسی آمہ ہی کوئی نہ ارے صاحب آخر جی نہیں وہ نہیں آ سکے جناب رب پھر ہی ہو گئی ہوں جناب علی شریف صاحب دے حضرت صاحب امام صاحب بتا اعلان سچا بھی چاہیے سی مخبرم بے رسول جاتی کہہ دیں دے میں آنے والے نبی دی خبر دے رہے ہیں جدا نا ہے احمد خبر بھی نہیں آتے آتے ہوں خبر کدی خوشی دی ہوندی ہے کدی نا خبر کدی جھوٹی ہوندی ہے کدی سچی اور جو خبر آ جائے گی پاکستان میں پیٹرول 150 روپے لیٹر ہو گیا آفٹر 5 منٹ جناب 350 روپے ہو گیا وہ کدھر گئی 150 کدھر گئی 375 والی صبح اٹھو جناب تو کم 400 روپے پاؤ گے جی پچھلی 1,00,000 روپیہ آئی ہوئے تو اگے جناب جون جولائی کے دونوں بھی کراس کر جائے
جب میں بڑا لا کے آیا اپنے مدرسے دی 6 لاکھ درہم مہینے دی پھر جمع کرا بیٹھے خبر جھوٹھی بھی ہے تے سچی بھی ہے مخبرم بھی نہیں آکھیا مولانا بھی نہیں آکھیا مبشرم بے رسول یہدی میں آن والے نبی دی بشارت دے رہا خوش خبری سنا رہا جدا نا احمد ایتھے بیضاوی بڑھ گیا پھر امام بیضاوی اس ترجمہ کر گئے و مبشرم بے رسول یہدی مبشر آکھیا بشارت فرما بشارت کی تعریف کی وے آپ فرمانے میں البشارت و هو الخبر السار بشارت اس خوشی دی خبر نو آکھیا جاندا ہے جنو سن کے نا متھے کھڑ جان کرے جے ٹھنڈ پے جائے گل مقاماں نہ یار حضور دے آیا خوشیاں ہی خوشیاں غم دور ہو گئے جھوٹ دا بوٹا پٹیا گیا بے قراراں نو قرار آ گیا آتش کدے ٹھنڈے ہو گئے بھوت منہ دے منہ گر گئے عدل نو قائم کرن والا آ گیا انصاف نو قائم کرن والا آ گیا امن دا دھائی بن کے آن والا آ گیا کچھ خبریاں دین والا آیا جدے آیا ہر کوئی خوش ہو گیا جدے آیا ہر کوئی ہن میری آخری آخری لمحات انسان بھی خوش ایوان بھی خوش شجر بھی خوش اسی آقا والی جی ہے کہ نبی پاک شکم مادر پاک بچنے تھے حضور دی اما پاک فرما دیا نے او پیاری ماں پاک فرما دیا نے جدی جبوت سے کملی والا آیا ہے فرما میں جس رستے میں گزر دی سانا درخت بھی چوکتے ہیں انہوں سلام کرتے چل دیا اگر میرا قدم کسی نوکیلے پتھر تے آ گیا نا میں نے کوئی تمک محسوس نہیں ہوں دیسی پتھر بھی میرے پیر تلے موم ہو جانے سی چھلیاں خود جان پانی لین اور رسیاں تو ڈول دیا محتاج فرما میں جب ہوں خود جان دی سانا ڈولان دی رسیاں دی لوڑ ہی نہیں پہن دی سی پانی بھی اوپر کے میرے سامنے آ جانا ہر کوئی خوش ہر کوئی خوش قریش دے کر دے جانوار خوش ہو گئے لیکن جب ہوں زورتی بلا دے تے پاس عادت ہوئی امرت و خوش المشرق الى و خوش المغرب و کذالک آل البخار یبشر بعضهم بعض مشرق والے مغرب بعض مغرب والی مخلوق مشرق دی طرف اسی طرح دریائی مخلوق مشرق والی مغرب دی طرف مغرب والی مشرق دی طرف جدو آپس سے پراسنگ ہوئی نا یبشر بعضهم بعض ایک دوجہ نو مبارک بادیاں دے دینے بھئے مبارک ہو جی دنیا پہ کملی والا آ گیا جی تے ہن شکل قرآن فرماندے ہیں سانو جانور بھی خوش ہوئے ہن جانوراں دی اپنی اپنی کیٹیگری ہے ہر نسل دا فرمایا او خوش تاں ہوئے نے انہاں نو بھی پتہ لگ گیا کوئی ساڈا خیال کرن والا آ گیا سبحان اللہ سنو نبی پاک دا فرمان میرے آقا نے صحابہ نو مخاطب کیتا اور ساڈے واسطے تعلیم ہے جانور دے منہ تے ہٹ نہ کیتا کرو یا رسول اللہ کیا فرمایا اس واسطے اس منہ نال تے زبان نال یہ بھی رب دا ذکر کردا جی سبحان اللہ حیوانات دے حقوق بھی میرے کملی والے نے دسے حیوانات دے حقوق بھی میرے کملی والے نے دسے اماں تے ایک جگہ ساتھیاں نال کوئی وجن واسطے باہر نکلا جاندے میں لکھیا پڑھیا جناب کتیاں واسطے بھی چرٹی ہو گئی ایدی دلیل بھی دے دیاں آکھو سبحان اللہ انہاں نے تے اج عمل کیتا ہے اللہ دی قسم ہے 1450 سال پہلے میرا نبی دس گیا ہے نا نبی خیال کیتا کرو سبحان اللہ اور میری وچوں بات نہیں حضور زیال امت پیر سید کرم شاہ صاحب الازہری ایدا بڑا کام ہے ایلا دا گل اس دور میں اساں کما والے نوں تے جناب خوب رکھدا جا رہے ہیں اٹھاؤ زیاد نبی شریف فتح مکہ تو بعد حالات نوں پڑھو اوہی مکہ سی 53 سال جتھے نبی پاک نے گزارے حضور ہجرت فرما کے یثرب نو مدینہ بنایا جدو فاتح دی حیثیت دے نال فتح مکہ ہوئی میں صدقے جاواں کملی والے تو اکی اکی کملی والا پیچھے پیچھے سے ابا سبحان اللہ اور تیل لا کے آپ کو سبحان اللہ جو میں تہاڈی جان چھوڑاں سبحان اللہ جو یار ملے قائل ہیں تے باہر بھی جی مننے والے ہیں تے اللہ نو بھی مننے
اجے تے کام ہن 11 بجے تے میں جلدی مکھانا ہے فاتح دی حیثیت دے نال کملی والا اگے اگے پیچھے پیچھے سی ابا انداز کیڈا سونا ہے کیڈا سونا کائے دے کملی والا اگے اگے صحابہ دی جناب پیچھے پیچھے اوندیاں نے 1400 سال پہلے دی مکے دی کیفیت نوں اے جدوں نوکیلے پتھر مار کو لو تو نہیں لگی سی سبحان اللہ حضور آئے او پرانیاں گلیاں سفر چ ڈوب کچے مکان ڈائیورشن لے لا او وٹ کھا کے تھوڑا اور پیچھے پھیر کے چھ بنے نہیں اگے جوری سے تے سے آ رہے ہیں ڈائیورشن لائن ڈائیورٹر ٹریک جناب اوتھوں جاؤ موڑ پھر پاگے آنا ہے تو نوکر دا انہاں نو پتہ سی زبان کیڑی ہے صحابہ جا ہن دے نے کیڑی زبان ہے اللہ اکبر کیا شان ہے اسے ابا دی عظمت تو سلام عجیب کیفیت عجیب رنگ ہے نالے کعبہ پہ دیکھ دے نے نالے کعبے دا کعبہ پہ دیکھ دے نالے کعبہ نالے کعبے دے کعبے نو ویکھ لیا ویکھ دیا صحابہ مچل گئے سیدی یا رسول اللہ ایک سوال کرن تے دل آ گیا میرے آقا فرمان نے پوچھو میرے غلامو کی پوچھنا چاہنے ہو یا رسول اللہ سیدھے سیدھے آ رہے ساں میں کئی جملہ کہاں یہ دلوں کے ہیں نا بڑے محترم والے ہیں اللہ دی قسم ہے ساڈا تے او نبی ہے جنہاں کتےاں دے اڑا خیال کیتا ہے اپنے غلاماں دا میرے حق تے واسطے کر رہے ہیں واسطے تے حضور دا ہر امر بطور تعلیم ہے اسی تے اس نبی دے غلام ہیں جے کتےاں دا بھی خیال کیتا ہے اسی سوچا کلمہ نبی دا پڑھنے ہیں ساڈے تے اپنا ویر شوق تے کوئی نہیں دیگر معاشرے وچ کسے کی بات کریے دوست یار ہوں محفوظ یہ حضور دے غلام تے میرے آقا نے تو کتیاں نو بھی تکلیف نہیں دتی آج غیر تے اس چیز تے سبق لے کے جناب علی کتیاں واسطے پیچھے رٹیاں پھر کردے نے کہ ہمیں نہیں لیا اس سے آپا نے حضور تو سبق لیا سی آج دے نا دی نبریڑیاں میں چاہتے بھی دکھیا عمر را ہاں انہاں نے بڑا ہی خیال کیتا ہے یار اسی اج خوشیاں منا رہے ہاں جشن منا رہے ہاں اس واسطے منا رہے ہیں سانو پتہ ہے وہ آ گیا ہے جدے آیا ساڈا مول بہ گیا جدے آیا حقدار کو حق مل گیا ہے
بے قراراں نو قرار مل گیا ہے سکھیاں نو چین مل گیا ہے مبشرم دے رسول نے یادی کچھ خبری سنا رہے ہیں حضور دے آئے تے خوشیاں ہی خوشیاں آ گئیاں خوشیاں ہی خوشیاں آ گئیاں بابا بھی خوش ہو گیا آپ کے سلامیاں پہ پیش کر دے آئی دے اعلی حضرت نے فرمایا سی نا جن کے سجدے کو محراب پاپا چکا ٹھیک ہے ہر کوئی خوش ہے لے اللہ کسی نے منع کرن تے منع ہون دی ضرورت کوئی بھی جتنی استطاعت ہے اتنی خوشی منا کراچی بیٹھو بچیاں نو اولاد نو بی بی نو با کے نبی پاک دی محبت دی کوئی گل یار سنا لو یہی گل جی ہے حضور دی آمد دے تذکرے کرو خوشیاں دے ذکر کرو موجیں ہی بنن گیاں موجیں ہی بنن گیاں اسی تے گلی گلی ذکر پہ کرنے کوئی جناب علی میلادیاں تے کوئی بم پہ بلاسٹ کردا ہے کی کردا ہے او کردے رہو تسی اساں دے ہر ویلے پڑھنا کی پڑھنا ہے آ گیا سونا نبی ثم جاءکم رسولا جدو رب آکھیا بڑی شان والا آ گیا پھر تیرے میرے واسطے حکم کی ہے لقد جاءکم رسولا بڑی شان والا جدو شان والا آیا تے پھر بھاویں گلاس کوئے تے بھاویں ڈمرا تے بھاویں ڈنڈی تے بھاویں پورا برطانیہ تے پاکستان ایشیا کوئی بھی ہر اپنی بولی وچ جشن پیا مناندا ہے جشن پیا مناندا ہے تے سونے رنگ وچ منا کے آہدا کیے آ گئے فضل رب الاولا جذبات آپ دے اللہ سلامت رکھے گلی گلی کوچا کوچا نگر نگر اس سونے آقا دا میلاد پڑھن دی توفیق عطا فرمائے میلادیو تے پھر میرے سونے نبی نے جدو پہلا سجدہ کر کے تیری میری بخشش دیاں دعاواں منگیاں اسے تے مان کریو ساڈیاں تے موجاں حضور نال بنیاں نے کہ ایتھے ہی آ کے اعلی حضرت کی فرما دے اعلی حضرت کی فرما دے آپ فرما دے پہلے یادگاری امت پہلا اور رب حبلی امتی دیا دواما منگنا لینے تیرے میرے واسطے منگیاں اعلیٰ حضرت نے اس بات کو بیان کیتا اتنا ہی سن جو یاد وہ نبی دے ہر ویلے سانو یاد کرتا رہا ساری بخشش دیا دواما منگتا رہا دن قیامت بھی وہی وجہ نال ساری گل بننی ہے اسی جگہ دے سال وچ ہندے رہے جشن منا لے وے وی اوکھے ہوندے رہیے اللہ اوکھا ہون دے بچائے تے سوکھا ہی رکھے آمین اللہ